حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے داماد کولوں پوچھیا گیا علی جی ایک بی بی اور بڑے نیک کام کر دیے نیکیاں کر دیے لیکن وہ نماز نہیں پڑھ دی تو آٹا کی خیال ہے تے جناب علی المرتضی فرمان لگے رضی اللہ تعالی عنہ ہے یا فنار بیبیو میریاں ماما بہناں بھی خطبے دے اندر آئیاں نے غور کرو حضرت علی المرتضی دا فتویٰ سنو فرمایا ہے یا فنار ہے یا فنار ہے یا فنار او بی بی سیدھی جہنم نو جائے گی او بی بی جیڑی نماز نہیں پڑھ دی او سیدھی جہنم نو جائے گی آج دیش معاشرے دے اندر بڑے لوگ مل جان گے اذان ہو جاندی ہے تے مسجد دے دروازے دے سامنے تھی گزر جاندے نے اذان ہو رہی ہوندی ہے گھر دے اندر کوئی ضروری میٹنگ بھی چل رہی ہوئے او اذان دا حیا نہیں کر دے اذان دا احترام نہیں کر دے آج تینوں ایک واقعہ سناواں اذان دا احترام او دا فائدہ کی ملتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بلکہ محدثین دا موقف ہے محدثین دا موقف ہے محدثین دا موقف ہے جڑا بندہ اذان سن کے اذان دا احترام نہیں کردا اذان ہو رہی ہے تے اپنی گفتگو نو جاری رکھدا ہے اس بندے نو مرن وقت کلمہ کدی زندگی دے اندر نصیب نہیں جے ہونا اس بندے نو مرتے وقت کلمہ میسر نہیں جے ہونا کلمہ نصیب نہیں جے ہونا اے اذان دا احترام کیتا کر اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون رے رات دا جاگنا بڑائی اوکھا نہیں جاگتا کوئی بیکار راتی ایک جاگتا عشق دی مرض والا تے دوجا جاگتا سخت بیمار راتی تے ایک جاگتا چور جو سن ہوتے ایک جاگتا چور جو سن ہوتے تے دوجا جاگتا پہرے دار راتی وارث شاہ جدوں سارے سو جاندے ایکو جاگ
دا پروردگار راتی واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الحرمین سید الثقلین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیوں اور انتہائی معززات مکرمات ماؤں اور بہنوں، رب العالمین دا بہت بڑا احسان، وہ دا کرم اور وہ دی بہت بڑی نوازش ہے کہ سانو آمنہ دلال علیہ السلام دا امتی بنایا ہے، مسلمان بنایا ہے، عقیدہ توحید دے نال نواز دیتا ہے۔ اللہ صحیح معنی دے اندر سانو انسان بھی بنائے اور مسلمان بھی بنائے۔ ابتدا دے اندر انتہائی مؤدبانہ ایک گزارش مناسب سمجھنا، بلا عذر اے نوجوان ٹیک لگان تو اوائڈ کریا جی، اب بزرگاں دی خیر ہے، بیچارے جو مجبور نے، بیمار نے، تندرست اور بڑے ہی مؤدبانہ انداز دے تشریف رکھیا جی۔ اج دا خطبہ جو دا عنوان ہے بہت ہی اہم ہے، نماز دی اہمیت اور بے نمازی دا انجام۔ انشاءاللہ اے مختصر خطبہ جمعہ بہت ساریاں باتاں قرآن اور حدیث دی انشاءاللہ روشنی دی اندر مکمل انشاءاللہ خطبہ جمعہ دعا فرماؤ اللہ مینو توفیق عطا فرمائے۔ اسلام دیاں 5 بنیاداں نے، بنی الاسلام علی 5، اسلام دی بنیاد 5 چیزاں دی اوپر ہے۔ انج سمجھو کہ کسے کمرے دی تکمیل واسطے 5 چیزاں دا ہونا ضروری ہے، 4 دیواراں اور 5ویں چھت، اور انہاں 5 دے وچوں اگر کوئی چیز کم ہوندی ہے، ایک چیز کم ہو جائے، دیوار کم ہو جائے یا چھت نہ ہوئے، وہ کمرہ مکمل نہیں۔ اسی طرح اے اسلام دیاں 5 بنیاداں دے وچوں اگر ایک بھی مس ہو جائے تو اس بندے دا اسلام مکمل نہیں، دین مکمل نہیں، ایمان مکمل نہیں۔ پہلی شہادہ، گواہی دینا کہ اللہ تو علاوہ کوئی معبود نہیں، اور دوسرا نماز قائم کرنا، زکوٰۃ ادا کرنا، حج کرنا اور رمضان دے روزے رکھنا۔ قصوریوں اور گرد و نواحوں تشریف لیان والے ہو، گل بڑی اہم ہے۔ فرمایا جدو انسان کلمہ پڑھ لیندہ ہے شہادت تو بعد، اے جڑا حج یہ ہر مسلمان اتے فرض نہیں، پتہ ہے نا، یہ صاحب استطاعت فرض ہے۔ اور نمبر 2، زکوٰۃ بھی ہر مسلمان اوپر فرض نہیں۔ جدا مال دولت پیسہ شریعت مقرر کردہ نصاب تک پہنچدا ہے، او دے اتے زکوٰۃ فرض ہے۔ اور اس تو بعد
رمضان دے روزے 11 مہینے چھٹی سال تو بعد یہ رمضان دا مہینہ آتا ہے اور اس مہینے دے اندر بھی آپشن نے بندہ بیمار ہے یا سفر دے اندر ہے وہ جناب روزہ چھوڑ سکتا ہے اور رمضان تو بعد گنتی پوری کر لوے آ جا کے انہاں 5 چیزاں دے وچوں جڑی شے بچی ہے وہ نماز ہے۔ نماز ایک ایسی چیز ہے کہ جیڑی رب العالمین دے ہاں قرب دا ذریعہ ہے اور ایک مسلمان دی 24 گھنٹے دے اندر جو پہچان کر دی ہے نا وہ صرف نماز ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے محترم بھائیو، رب العالمین دی ذات نے کوئی ڈائریکٹ اور انڈائریکٹ قرآن مجید دے اندر 750 مرتبہ نماز دا ذکر قرآن مجید دے اندر فرمایا ہے۔ اور کتنی افسوس دی بات ہے کہ جنہ نماز دا ذکر بہت ہے اونے نمازی تھوڑے نے۔ حال کی ہے بڑی معذرت نال میں یہ بات کرن لگا، ویکھیا نہیں اکثر مساجد دے اندر کسی کوئی جلسہ کوئی کانفرنس ہوئے نا تے اسی جناب نماز عشاء پڑھ کے تے سپیکر چ اعلان کرنے حضرات ساڑی مسجد دے اندر تو پتہ ہے جلسہ ہے کانفرنس ہے تو لہذا نماز عشاء ہو گئی ہے، اذان بھی ہو گئی ہے تے جماعت بھی ہو گئی ہے تے جیڑی شاید تو ڈر لگتا ہے وہ ہو گئی ہے تے ہن آجو مسجد آجو ذرا مل کے جلسہ سن لئیے، یہی حالت ہے۔ اور بہت سارے جلسہ سنن والے انہاں چ انج دے بھی ہوندے نے جنہاں نماز عشاء بھی نہیں پڑھی ہوندی، کچھ انج دے بھی ہوندے نے جنہاں نے فجر دی نماز بھی نہیں پڑھنی ہوندی، اور بڑی معذرت دے نال انج دی بھی ہوندے نے جنہاں نے 5 دیاں 5 بھی نہیں پڑھیاں ہوندیاں۔ اللہ اللہ۔ تو اج دے خطبہ جمعہ دے اندر او میرے محترم بھائیو، گھراں تے گھر بے نماز، بڑے بڑے محلے دے اندر گلیاں دے اندر بڑے بے نماز، بڑے بڑے لیڈر بے نماز، بڑے بڑے ایم پی اے بے نماز، بڑے بڑے ایم این اے بے نماز، بلکہ ممبر تے کھڑا ہو کے ذمہ داری سے بات کرتا ہوں، بڑے بڑے علماء بے نماز، بڑے بڑے علماء بے نماز۔ اور آج انشاءاللہ دل میرا کردہ سی بھائی اکرم مجائز ہو کہ اردو چ گفتگو کردہ، لیکن انہاں دا حکم ہے کہ پنجابی سنانا اج ہے، تو انشاءاللہ کیونکہ پنجابی لوگ تھوڑا جا ٹیسٹ ہونا چاہیے، ہلے نا عادت پئی ہوئی ہے۔ آؤ کوئی بات نہیں، آؤ ذرا قرآن مجید تو بات دا آغاز کریے۔ رب العالمین دے پاک پیغمبر لی سلام تے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا، پہلی آیت قرآن مجید دیا 3 آیتاں پڑھنیاں نے پورے خطبے دے اندر، اور اس تو بعد حضور علیہ الصلوۃ والسلام دی ذات محترم دیا 3 حدیث سناواں گا، تے جو اس تو بعد کوئی وقت بچیا تے 3 فتوے ائمہ کرام دے سناواں گا، جے ہور وقت بچ گیا تے 3 واقعات بھی سناواں گا۔ اے سکیچ پورے جمعے دے خطبے دا غور کریا جے۔ آواز آندی ہے پہلی آیت فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا۔ قرآن سن کے کی پڑھی ہے،
سبحان اللہ پڑھیا کرو. آؤ ذرا غور فرماؤ ترجمہ کی ہے. فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا. فرمایا جس بندے نے ساڈے ذکر تو اعراض کیتا ہے. ذکر دیاں کئی قسماں نے. فرمایا آ جڑا قرآن ہے اے بھی اللہ دا ذکر ہے. اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. بے شک اساں اس قرآن نو نازل فرمایا اور اساں ایدی حفاظت کرن والے ہاں. کئی دعاواں دا نام بھی ذکر ہے لیکن اللہ دا سب تو بڑا ذکر کیڑا ہے؟ او نماز ہے. دلیل کی ہے؟ 21واں پارہ ہے تے پہلی آیت ہے. فرمایا اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر. قصوریوں والا ذکر اللہ اکبر. بے شک جڑی نماز ہے اے بندے نو بے حیائی تو تے برائی کولو منع کر دی ہے. تے جیڑا بندہ 5 وقت دی نماز بھی پڑھ دے تے بے حیا بھی ہے اس اندر برائیاں بھی پائیاں جاندیاں نے. سمجھ لو او نماز یا تے پڑھدا ہی نہیں یا اون وجہ تک نماز پڑھن دا چاج ہی نہیں آیا, اونوں نماز پڑھن دا فل ہی نہیں آیا. کیونکہ نماز جڑی ہے اے بندے نو بے حیا رہن دیندی, برا رہن دیندی نہیں. اور فرمایا والا ذکر اللہ اکبر, تے اللہ دا بہت بڑا ذکر نماز ہے. ہن آجو ذرا پہلی آیت ہے او جدی میں ابتدا دے اندر پڑھی ہے. فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا. فرمایا جس بندے نے ساڈے ذکر تو اعراض کیتا ہے. ہن اسی ایتھے ذکر دا ترجمہ نماز کر لئیے کیونکہ سب تو بڑا ذکر کیڑا ہے وہ نماز ہے. فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي, جس بندے نے ساڈی فجر تو اعراض کیتا ہے. وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي, جس بندے نے ساڈی نماز ظہر تو منہ موڑ لے آئے, جس بندے نے نماز عصر نو ترک کر دیتا ہے. وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي, جس بندے نے مغرب و عشاء نو چھوڑ دیتا ہے. فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا, اسی اس بندے نو دنیا دے اندر جیڑی پہلی سزا دیواں گے. فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا, اسی اس بندے دی معیشت نو تنگ کر دیاں گے. اسی اس بندے دی دنیا دی زندگی تنگ کر دیاں گے. اس بندے دی دنیا دی زندگی دے وچوں سکون چھین لواں گے. اس بندے دی زندگی دے وچوں سکون ختم کر دیاں گے. فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا, اس بندے دا روزگار تنگ کر دیاں گے. ویکھو نا بے نماز پاویں کروڑ پتی کیوں نہ ہوئے او تے مسائل بھی کروڑاں ورگے بنا دیاں گے. بے نماز پاویں لکھاں پتی کیوں نہ ہوئے اسی اونوں لکھاں دے مسائل دے اندر الجھا دیاں گے. قرآن ہے قرآن. فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا. بے نماز بندے دی دنیا دے اندر پہلی سزا اے کہ اللہ دی دنیا دی زندگی او تنگ کر دین گے. میں ایک فیکٹری دے مالک نو ویکھیا گل سنائی کسے دوست نے کہ جناب دوپہر دے ویلے جدوں چھٹی ہوندی ہے نا مزدوراں نو کو گھنٹہ 2 گھنٹہ انج جناب مزدور باہر نکلے نے تے فیکٹری دے مین گیٹ دے اگے ریڑیاں ون سونیاں لگیاں ہوندیاں نے
تے ایدی فیکٹری دے اندر ملازمت کرنے والے مزدور ون سونے کھانے کھان ڈینے چرگے اڑان ڈینے تے فیکٹری دا مالک انج باہر نکلے آسمان والے ویکھے آئے ٹھنڈا سا پریا تے کہندا اللہ سب کچھ دے دتائی پر اینا ساریاں چیزاں تو روک دتائی بڑے بڑے میں فیکٹریاں دے مالک ویکھے نے کہ کیوں فیکٹری دا مالک ہے لیکن رب ذوالجلال دی قسمیں پھوکیاں سبزیاں کھان تے مجبور کر دیتا ہے اللہ ہے کیوں نماز جو نہیں پڑھدا اے جناب شوگر ملدا مالک ہے لیکن پھوکیاں چاواں پین تے مجبور کر دیتا ہے میرے اللہ نے کیونکہ نماز جو نہیں پڑھدا نا فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِی فَإِنَّ لَهُ مَعِیشَةً ضَنْکًا اسی ہو دی دنیا دی زندگی تنگ کر دیاں گے ایتھے بس نا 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 اگے آؤ اگلا حصہ سنو فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِیَامَةِ أَعْمَىٰ جدو کل قیامت دا دن ہونا ہے جدو قبراں پھٹ جان گیاں تے جدو قبراں تو مردے اٹھائے جان گے تے جدو بے نماز نو اسی قبر تو اٹھاواں گے فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِیَامَةِ أَعْمَىٰ اسی بے نماز نو قبر تو اکھاں تو اندھا کر کے اٹھاواں گے حضرات ایتھے ایک گل نوٹ کرن والی ہے تو آڈے وچوں انج دے وی میرے پیارے بھائی بیٹھے ہون گے جڑے بڑے صاحب مال بھی نے صاحب ثروت بھی ہون گے انج دے بھی ہون گے جڑے مہانہ مساجد نو کاری صاحب دی تنخواہ بھی دیندے ہون گے مسجد دا بجلی دا بل بھی ادا کردے ہون گے او کی فائدہ مسجد دے مہینے بعد بل ادا کرن دام جے قیامت نو قبر تو اکھاں تو اندھا کر کے اٹھایا جاوے نماز جو نہ پڑھے او کی فائدہ مسجد کاری تے مسجد خطیب دی تنہا دیندا جے تو نماز نہیں پڑھدا جے قبر تو کل نو قیامت والے دن اکھاں تو اندھا کر کے اٹھایا جائے کی فائدہ پھر مارا تے جدو قبر تو اندھا کر کے اٹھایا جائے گا نا کوے کا زبان تو قال رب المحشر تانی آمام وقد كنت بصیرا یا اللہ دنیا دے اندر تے میں نظر آندا سی مینو دنیا دے اندر تے میری بصارت ٹھیک سی اون مینو اکھاں تو کیوں اندھا کر دیتا گیا ہے اللہ فرمان کے دنیا تو رہ کے تو ساڈے ذکر تو اعراض کیتا ہے ساڈی نماز تو منہ موڑیا ہے آج اسی تینوں تا اکھاں تو اندھا کر کے اٹھایا ہے اے قرآن مجید دی ایک آیت ہو گئی تے مختصر جی تفسیر ہو گئی اور دوسری آیت تے دوسری دو سزاواں ہو گئی تے قرآن مجید ایک آیت پڑھ کے سنا دیتی ہے اور ذرا دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا فخلف من بعدہم خلف فخلف من بعدہم خلف سورہ مریم ہے تے آیت نمبر 59 ہے فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا بھائی اکرم میرا زور لوا رہے جے کوئی اندی آواز تھوڑی جی کھول دیو پنجابی خطیب تو انہوں پتہ ہے آواز پسند کرتا ہے نال سننا پنجابی دے آواز تسی رکھی ہے اونٹا نال یاری لاونی ہے تے سپیکر ماڑا اے تے پھر گل نہیں نا آؤ ذرا غور کریا جے ترجمے تے غور فرمایا جے فرمایا فخلف من بعدہم خلف ترجمہ کیے
پہلے لوگ بڑے ہی چنگے، پہلے لوگ بڑے ہی چنگے، فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ، بعد دے اندر آن والیاں نے نمازاں نو ضائع کر، انج سمجھو کہ پہلے مسجداں کچیاں ہوندیاں سن تے نمازی پکے ہوندے سن، ہن مسجداں پختہ نے، مسجداں پکیاں نے تے نمازی کچے نے۔ رب العالمین دی قسم ہے، ہن جناب مساجد کے اندر انج دیاں سہولیات نے، انج دیاں فیسیلٹیز نے، شاید ہر بندے نو گھر دے اندر میسر نہ ہون، ہر مسجد دے اندر تقریباً قلین بچھا دیتے گئے نے تاکہ تیرے گھٹنیاں نو درد نہ ہوئے، تو پھر بھی نماز نہیں پڑھدا۔ گرمی دے اندر تیرے واسطے اے سی دی سہولت بھی موجود ہے تاکہ تینوں گرمی نہ لگے، تو پھر بھی نماز نہیں پڑھتا۔ سردی دے اندر گیزر دا اہتمام کیتا گیا ہے تاکہ میرے بندے نو کتے سردی نہ لگ جائے، تو پھر بھی نماز نہیں پڑھتا۔ ویکھے نا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا۔ دوسری آیت ہے، فرمایا جڑے نماز نہیں پڑھ دے رب العالمین دی ذات جہنم دے سب تو نچلے گڑے دے اندر سٹے گی، سب تو نچلا گڑا۔ نماز نہ پڑھنے والے دو ایتاں ہو گئیاں تے تین سزاواں ہو گئیاں بے نماز بندے دیاں۔ ہاں تیسری آیت ہے تے آیت بڑی خوبصورت ہے، سورہ القیامہ پہلا رکوع تے آخری مقام غور کرے آجے، فرمایا کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الی ربک یومئذ المساق فلا صدق ولا صلى ولكن کذب وتولى۔ ہائے ہائے ترجمہ آندہ ہویا توانوں تے تڑپ جانا سی تسی، آؤ غور کرو ترجمہ سناواں۔ فرمایا کلا اذا بلغت التراقی وقیل من راق، انج جناب بے نماز بندے دا موت دا وقت آیا ہے، موت دا ویلا آیا ہے تے ملک الموت آ گیا ہے، روح قبض کرنے والا فرشتہ آ گیا ہے تے انج جناب بے نماز بندے دی روح کڑدا پیا ہے، جان کھچدا پیا ہے۔ کلا اذا بلغت التراقی، تے روح ایتھے آ کے پھس گئی ہے، روح ایتھے حلق وچ آ کے پھس گئی ہے۔ وقیل من راق وظن انہ الفراق، کول بیٹھن والے تے جڑے اگے پیچھے کھڑے سن وہ کہندے نے جناب پتا کرو اینوں کی ہو گیا ہے، اے جناب ڈاکٹر نو بلاؤ، حکیم نو بلاؤ، قاری صاحب نو بلاؤ، کوئی دم شم کرنا، اینوں کی ہو گیا ہے تے ہندا کی ہے کلا اذا بلغت التراقی، بے نماز بندے دی جد روح نکلتی ہے تے ایتھے حلق وچ آ کے جان پھس گئی ہے، اے دیاں اکھاں پٹھیاں
ہو گئی نے اے ہاتھ پیچھے نو مروڑ دیتے گئے نے تے اے پنڈلی نال پنڈلی مارن دے آئے تڑفن دے آئے تے ڈاکٹر اور بھی آ گئے نے کاری صاحب بھی آ گئے نے اے قرآن دیاں آیتاں دا ترجمہ سنان دے آم ادھرو جناب حکیم صاحب بھی آ گئے نے تے ڈاکٹر نے ویکھے آئے حکیم صاحب نے ویکھے آئے تے ڈاکٹر کہندا میرا بھی جواب ہے کاری صاحب کہن لگے میرا بھی جواب ہے حکیم صاحب کہن لگے میرا بھی جواب ہے اے گل کی اے دا جواب کیوں دے رہے جے ڈاکٹر اوری کہن لگے اس حالت دے اندر مریض پہنچیا ہوئے تے کدی واپس نہیں آندا ان تے دوائیاں دی لوڑ کوئی نہیں ان تے دعاواں دی لوڑ ہے دعا کرو اے دی جان سوکھی نکل جائے تے اتوں آواز آندی ہے انہاں ڈاکٹراں نو کوئی پتہ نہیں اے دی حالت کیوں ہوئی ہے اے دی کیفیت کیوں بنی ہے اے دے ہاتھ کیوں مروڑ دیتے گئے نے دیاں اکھاں کیوں پٹھیاں ہو گئیاں نے اللہ فرماندے نے سانو پتہ ہے اے دی کنڈیشن کیوں ہوئی ہے فرمایا فلا صدقام ولا سلام ولکن کذب وتولی کسوریام بڑے بڑے فیکٹریاں دے مالک بھی بیٹھے ہونگے او بے نمازو گل بڑی دھیان نال سنن والی ہے فرمایا فلا صدق ولا سلام انہیں زندگی دے اندر کدی نماز بھی نہیں سی پڑھی تے کدی سچ بھی نہیں سی بولیا اے دیاں اکھاں تاں پٹھیاں ہویاں نے زندگی دے اندر سچ بھی نہیں سی بولیا تے نماز بھی نہیں سی پڑھی وَلَكِنْ كَذَّبَ وَتَوَلَّى تے جدو سچ بولن دی واری آئی جھوٹ بولیا تے نماز دی واری آئی وَتَوَلَّى تے بھج اٹھیا کاری صاحب نے کیا اوے نماز پڑھ لے کاری صاحب میں بڑا ایمرجنسی کم پہ گیا ہے تے میں ذرا ادھر جان لگا ہے میرے کپڑے ٹھیک نہیں 100 بہانے نماز تو بچن والا نماز تو جناب اذان ہو جاندی ہے اللہ دے گھر دے دروازے تو سامنے دی گزر جاندا ہے قبر آندی ہے آونا تو میرے اندر ہی ہے اے جناب چوتھی سزا تین نیتاں پڑھیاں نے تے 4 سزاواں کیڑیاں ذرا رپیٹ کر دیاں پہلی تو مسئلہ یہ نکلیا کہ بے نماز بندے دی دنیا دی زندگی ذلت اندر گزر دی ہے دوسرا مسئلہ بے نماز بندے نو قبر تو جدو اٹھایا جانا اکھاں تو اندھا کر کے اٹھایا جانا دوسری ہے تو تیسرا مسئلہ نکلے عام بے نماز بندے نو اللہ نے کب جہنم دے اندر سب تو نچلے گڑے دے اندر سٹنا ہے تیسری آیت تے چوتھا مسئلہ ہے کہ اللہ نے بے نماز بندے دی جدو موت دا ویلا آندا موت دے وقت اللہ بے نماز بندے دی جان بڑی مشکل کٹ دینے اے 4 سزاواں بے نماز بندے دیاں اللہ سانو اپنی رحمت دے نال 5 وقت دا سچا نمازی بنا دے او یارو نماز تو بغیر کوئی گزارا نہیں نماز تو بغیر معیشت بندے دی تباہ ہو جاندی ہے زندگی تباہ بندے دی دنیا دی زندگی تنگی دی اندر گزر دی ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا جاؤ پورا معاشرہ پاکستان دا ڈھونڈ لو پاویں کروڑ پتی ہے پاویں لاکھاں پتی ہے پاویں ارب پتی ہے بے نماز بندے دی زندگی دی اندر سکون نہیں ہے ایک مسئلے تو نکلے گا اللہ دوسرے مسئلے کے اندر پھنسا دیں گے
یہ ہو گئی تین نیتاں. آؤ تین حدیث بھی سناواں. وقت مختصر ہے، میں موضوع نو انشاءاللہ مکمل بھی کرنا ہے تے کلوز شارٹ کٹ ذرا مینوں کرنا پی رہا ہے. فرمایا بین العابد، بڑے معروف حدیثاں نے. پہلی حدیث بین العابد و بین الکفر ترک الصلاۃ، مسلمان بندے دے درمیان، مومن دے تے کافر دے درمیان جیڑی چیز فرق کر دی ہے وہ نماز ہے. حدیث بڑی شارٹ کٹ چھوٹی جی حدیث. یہ سانو سکولاں دیاں دیواراں تے بھی لکھی ہوئی نظر آندی ہے، یہ بڑے بڑے فلیکساں تے بھی لکھی نظر آندی ہے. کی فائدہ فلیکساں تے لکھن دا، کی فائدہ سکولاں دیاں دیواراں تے لکھن دا تے اے دے مطابق عمل نہ ہوئے. بڑے بڑے سکولاں تے ٹیچر بھی بے نماز، بڑیاں بڑیاں استانیاں بے نماز. میں نہ گناہ گار اکھاں دے نال ویکھیا ہے. بڑے بڑے کالجاں دے اندر لیکچر دین والے بے نماز نے. بڑیاں بڑیاں یونیورسٹیاں دے اندر جناب لیکچر دین والے پروفیسر بے نماز نے. کی بنے گا اینا پڑھے لکھے لوگ آندام. فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ. اور اس حدیث دے تناظر دے اندر قصوریوں جے میں گل کواں تے غلط نہیں ہوئے گی. اگر تیرے 3 بیٹے نے، تیریاں 2 بیٹیاں نے، اگر نماز نہیں پڑھ دے مننا پوے گا. تیریاں بیٹیاں تے بیٹے کافر نے. اس حدیث دے تناظر دے اندر میں کولو گل نہیں کر رہا، دلائل تو ثابت ہے، حدیث تو ثابت ہے. بے نماز بندہ کافر ہے. کرے جا کے پتا کر، اگر تو اپنی بیوی دے ہاتھ دیاں پکیاں روٹیاں کھا رہے ہیں، اگر وہ نماز نہیں پڑھتی، من کہ کسے کافرہ دی ہتھیاں دیاں روٹیاں پکیاں کھا رہے ہیں. اور اے بھی من ٹشو دیا جائے. اگر تو اپنی بیٹی دا ایسی جگہ تے نکاح کیتا ہے، تینوں پتہ ہے کہ وہ بندہ بے نماز ہے. من اس حدیث تے تناظر دے اندر کہ جتھے تو اپنی بیٹی دا نکاح کیتا وہ کافر ہے. بین العبد و بین الکفر ترک الصلاۃ. اے ممبر ہوئے، اہل حدیثہ دا ممبر ہے، بغیر دلیل تو گل اور ضعیف حدیث تو بھی ساڑھے مسلک اہل حدیث دے اندر بھی منیا جاندہ. جو صحابہ دا فتوہ، کفر دا فتوہ بے نماز تو علاوہ کسے دے نہیں لاندے تھن صحابہ. اگر صحابہ تو فتوہ اگر ثابت ہے تے بے نماز تے ثابت ہے. بے نماز بندہ کافر ہے. دوسری حدیث ملدی جلدی، بین الرجل و بین الشرک و بین الرجل ترک الصلاۃ. مشرک بندے دے درمیان تے مومن بندے دے درمیان نماز دا فرق ہے. جیڑا بندہ نماز پڑھتا ہے وہ مومن ہے، جیڑا نماز نہیں پڑھتا وہ مشرک ہے. قرآن نے بھی نماز نہ پڑھنے والے نو مشرک آکھیا ہے. فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَلَا تَکُونُوا مِنَ الْمُشْرِکِینَ. نماز پڑھو تے مشرک نہ بنو.
साडे गली महल्ले दे अंदर कोई बंदा शराबी होए ते पूरे महल्ले ते गली दे लोगां दियां तोपां शराबी वल हुंदियां ने। असी ओदे कोलों नफरत करने आ, ओ शराबी, ओ शराबी, ओ शराबी। कितने अफसोस की बात है कि बेनमाज बंदे नू अगर जिन्ना असी शराबी बंदे नू टारगेट करने आ, हिट करने आ, मनफी नफरत करने आ, अगर आज भी बेनमाज बंदे नू इस तरह किया जाए, गली महल्ले के अंदर इस तरह नफरत की जाए कि ओ बेनमाज है, ओ बेनमाज है, ओ बेनमाज है। साडियां मस्जिदां अज फुल हो जान नमाजियां दे नाल। जिन्ना रगड़ा मुशरक ते लाने आम, जिन्ना रगड़ा शराबी ते लाने आम, उन्ना रगड़ा बेनमाज ते लाया हुंदा ते अज साडियां मस्जिदां नमाजियां दे नाल फुल नजर आवन। उत्थे रगड़ा लाने आ मुशरक ठीक है, कबरां दा पुजारी मुशरक, अल्लाह दी सिफात किसी और दे अंदर समझन वाला मुशरक है ठीक है। फरमाया बैन अर्रजुलिम व बैन शिर्क तर्क सलात। मुशरक दे दरमियान ते मोमन बंदे दे दरमियान नमाज दा फर्क है। आओ तीसरी हदीस, दो हदीसां हो गई मेरे पाक पैगंबर सलाम दा फरमाने गिरामी सही मुस्लिम दे अंदर मौजूद है। आका फरमांदे ने मुनाफिक बंदे दे नमाज़े ईशा और नमाज़े फजर भारी है। मुनाफिक बंदे दे नमाज़े ईशा और नमाज़े फजर भारी है। जाओ पूरा कुरान उठा लो, सूरा फातिहा ते सूरा फन्नास तक मुकम्मल कुरान पढ़ लो। अल्लाह दे कुरान मजीद के अंदर जितने मुजरम ने अल्लाह ने जिक्र किए ने, जिन्नियां सजावां ने, उन्हां मुजरमां दियां तीन किस्मां ने, या काफर ने, या मुशरक ने, या मुनाफिक ने। बेनमाज अल्लाह दी जमीन ते इन्ना गंदा बंदा है कि बेनमाज इको वक्त के अंदर काफर भी हुंदा है, इको वक्त के अंदर मुशरक भी हुंदा है, और इको वक्त के अंदर मुनाफिक भी हुंदा है। कुरान मजीद के अंदर तीन मुजरमां ने, जिन्ने भी अल्लाह ने मुजरमां का जिक्र फरमाया उन्हां दियां किस्मां तीन ने। बेनमाज अल्लाह दी जमीन ते इन्ना गंदा बंदा है, इन्ना बुरा बंदा है, इन्ना खबीस बंदा है, अदब दे दायरे दे अंदर जेड़ा भी लफ्ज बोलोगे फिट आएगा बेनमाज उत्ते। फरमाया बेनमाज काफर भी हुंदा है, इको वक्त के अंदर मुशरक भी हुंदा है, बेनमाज मुनाफिक भी हुंदा है। हुण असी पता करिए कि साडे घरां दे अंदर मोमन किन्ने ने ते काफर किन्ने ने, मोमन किन्ने ने ते मुनाफिक किन्ने ने, मोमन किन्ने ने ते मुशरक किन्ने ने। फरमाया उतलु मा ऊहिया इलैका मिनल किताबि व अक़िमिस सलाम इन्न सलात तनहा अनिल फ़ाहिशाइ वल मुनकर व ज़िक्रुल्लाहि अकबर वल्लाहु यअलमु मा तस्नऊन। साढ़े शह गल सुनाते ने कि इंसान दी, मुसलमान दी अज़दवाजी जिंदगी दी इब्तदा और शुरुआत नमाज तो होती है। बंदे दा विआह होवे ना, शादी होए ते दुल्हे नूं चाहिए कि अपनी नई नवेली दुल्हन नूं पहली रात उठाए, उन्होंने आखे
اٹھ کرما لیے کر وضو تے 2 رکعت نماز پڑھے تے 2 رکعت نماز او بھی پڑھے اپنی زندگی دی ابتدا کرے. ساڈے شیخ گل سناندے نے واقعہ کہ جناب اونوں کہے تے جے او اگوں آکھے نا ساڈے والے نمازاں دا کوئی چکر نہیں, تہاڈے والے ہوئے گا, میں نہیں پڑھنی نماز, آپے پڑھ لا, تے غصہ نہ کرے, ناراض نہ ہوئے کوئی. چلو نویں پراؤنی آئیے, چلو کوئی گل نہیں. سویرے فجر لے پھر انہوں آکھے اٹھ نہیں کرما لیے وضو کر تے پڑھ نماز. تو جی اگو پھر آکھے تینوں میں راتی نہیں آکھیا کہ اسی نمازاں نمازاں کد نہیں پڑھیاں, آپے پڑھ لا, چلو کوئی گل نہیں ہے. مہمان آئیے کچھ نہ کہے, غصہ نہ کرے. تو زور والے پھر آکھے اٹھ کرما لیے کر وضو تے پڑھ نماز. تے جی اگو آکھے نا تینوں میں اگے گل سمجھائی, تینوں سمجھ نہیں آ رہی, تے ساڈے شیخ گل سنا دے پھر چنگی بناؤ, چنگی ٹکا کے کٹو, چنگی بناؤ. بنو کے نا تے اثر دا ویلا ہوئے تے پھر انہوں آکھو اٹھ کرما لیے کر وضو تے جناب نماز پڑھ. تے جی اگو ایویں آکھے نا کہ میں انی کٹ کھا کے بھی نہیں پڑھی تے ہن پڑھدی پئی ہاں. تے ساڈے شیخ صاحب کہن لگے بھی انج کرو پھر اس عورت نو طلاق دے دیو, انہوں دے گھر کلا دیو. جڑے اللہ دے حق ادا نہیں کر سکتی وہ خامد دے حقوق بھی ادا نہیں کر سکتی. کی خیال ہے پھر کٹو گے ہیں بھئی اپنے پیراں تے کٹیا جے, اے نہ ہوئے گھر جا کے تسی کٹنا شروع کر دیو. سویرے ساری قصور دیاں بیبیاں کٹھیاں ہو کے توئی مسجد دے سامنے آ کے جناب احتجاج کرن لیا ہوئے مولوی جرا سانو کٹا گیا ہے. بھئی کٹنا تے اپنے پیراں تے کٹیا جے, میں تے اپنے استاداں دی گل سنائی ہے. فرمایا نماز ایک ایسی چیز ہے دے تو بغیر گزارا نہیں, زندگی دے اندر بھی سکون کوئی نہیں تے روزیاں دے اندر بھی برکتاں کوئی نہیں. آ تینوں ایک واقعہ سناواں, بلکہ پہلے حضرت علی المرتضیٰ دا فتویٰ سن لو, اس تو بعد پھر وقت ہویا تے واقعہ سناواں گا. حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے داماد کولوں پوچھے آ گیا, علی جی ایک بی بی اور بڑے نیک کام کر دیئے, نیکیاں کر دیئے, لیکن وہ نماز نہیں پڑھ دی, تو آٹا کی خیال ہے؟ تے جناب علی المرتضیٰ فرمان لگے رضی اللہ تعالی عنہ ہے یا فنار. بیبیو میریاں ماما بہناں بھی خطبے دے اندر آئیاں نے, غور کرو حضرت علی المرتضیٰ دا فتویٰ سنو. فرمایا ہے یا فنار, ہے یا فنار, ہے یا فنار. او بی بی سیدھی جہنم نو جائے گی. او بی بی جیڑی نماز نہیں پڑھ دی او سیدھی جہنم نو جائے گی. آج تے اس معاشرے دے اندر بڑے لوگ مل جان گے, اذان ہو جاندی ہے تے مسجد دے دروازے دے سامنے تھی گزر جاندے نے, اذان ہو رہی ہوندی ہے, گھر دے اندر کوئی ضروری میٹنگ بھی چل رہی ہوئے, او اذان دا حیا نہیں کر دے, اذان دا احترام نہیں کر دے. آ تینوں ایک واقعہ سناواں, اذان دا احترام او دا فائدہ کی ملتا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا, بلکہ محدثین دا موقف ہے, محدثین دا موقف ہے, محدثین دا موقف ہے. جڑا بندہ اذان سن کے اذان دا احترام نہیں کردا, اذان ہو رہی ہے تے اپنی گفتگو نو جاری رکھدا ہے, اس بندے نو مرن وقت کلمہ کدی زندگی دے اندر نصیب نہیں جے ہونا. اس بندے نو مرتے وقت کلمہ میسر نہیں جے ہونا, کلمہ نصیب نہیں جے ہونا. اے اذان دا احترام کیتا کر. سعودی عرب دے ابہاں دا واقعہ ہے, ایک جناب والدین انہاں نے اپنی بیٹی نو اج گھر دے وچوں رخصت کرنا ہے, الوداع کہنا ہے. جان دیو نا والدین, بیٹیاں والیو جان دیو
नाम जदों वालिदैन अपनियां बेटियां नूं घर दे विचों अलविदा करन दा वक्त हुंदा ते बाप दियां अखां विचों आंसू जारी हो जांदे ने। बड़े नाजुक वक्त हुंदे ने, बड़ा नाजुक मोड़ हुंदा है। वालिदैन वास्ते अपनी बेटी नूं घर दे विचों रुखसत करना, अलविदा कहना। इस बेटी दा भी रुखसी दा वेला आया, वालिदैन अपनी बेटी नूं रुखसत करन लगे ने, घर दे विचों अलविदा कहन लगे ने ते बेटी नूं घर दे विचों अपने घर दी दलील तो इंज जनाब बाहर कड्डन लगे ने ते इधरों महल्ले दी जनाब मस्जिद चों आवाज आउंदी है, अल्लाह अकबर अल्लाह अकबर अल्लाह अकबर अल्लाह अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। आवाज आउंदी है ते जिस बेटी ने अपना कदम अपने घर की दलील तो बाहर रखा है, आवाज सुनी कान दे अंदर आवाज पई है ते अपने कदम नू पलड़ के घर के अंदर रख लिया है। कहन लगे अबू जी ऐ वेखे ना अजान हो गई है ते मैं नमाज पढ़ के अपने ससुराल जाना चाहनी आम। ते अबू कहंदे ने बेटा नाल ही ते तेरे ससुराल दा घर है, ससुराल जाके नमाज पढ़ लवी। सहेलियां कहदियां ने कमली हो गई है, सारा मेकअप जाया हो जाना है, सारी मेहनत ते पानी फिर जाना है, तू उत्थे जाके नमाज क्यों नहीं पढ़ती। ते गल मुहब्बत दी है, गल प्यार दी है, गल ते अल्लाह दे नाल रिश्ते मजबूत होंदी है। कहंदी ने मैं नमाज पढ़ के ही जाना है, खैड़े पै गई, इन्हें अपना जेवर उतारे ते जनाब वुज़ू फरमाया। कसूरियां मर्जियां ते मेरे रब दियां चलदियां ने, मर्जियां ते मेरे मौला दियां चलदियां ने। इस बीबी ने, इस बच्ची ने, इस बेटी ने वुज़ू कीता ते इंज जनाब मुसल्ले ते खड़ी हो गई है ते मुसल्ले ते नमाज नहीं दी है। मर्जियां मेरे मौला दियां सार सजदे दे अंदर रखे है ते रूह परवाज हो गई है। करया कर तू भी अजान दा एहतराम, अजान दा एहतराम कीता है ते अल्लाह ने किड्डी प्यारी मौत दिती है। आना तू भी नमाज नाल प्यार कर, नमाज नाल मुहब्बत कर। फरमाया व मन आरज़ान ज़िक्री फ इन्ना लहू माईशतन ज़नका व नहशुरु यौमल क़यामति आमाम काल रब्बिल महशर तनी आवाम वक़द कुन्तु बशीरा। आखिर दावाना वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।